جدہ اجڑ گئے بھٹ کیا آیا مظلوم دلا مغموم دلا مہاب سادات تے ظلم عباسیاں دے سادات تے ظلم ان لفظ دی سماعت میں فاروق آل واج دے نہیں آمنی تکدا آمنی اے قبلہ تشریف فرمائیں کہ بال صاحب قبلہ بھی بیٹھے مولانا صاحب بھی بیٹھے تے کلو تصدیق کرا لوائے میں اکھا نال پڑھایا اج